السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں ہاں تورا میزبان قاری محمد یونس سیدی تو سانے دے بیٹو یوٹیوب چینل جی سیدی جی چینل اسلام پاکستان۔ آج دی اساں بڑی بہترین ویڈیو گھنٹے آپ دی خدمت کے اندر حاضر تھی۔ ضرور دیکھ سو، لازمی دیکھ سو، سورت بنی اسرائیل دا تعارف ہے اور قرآن پاک دے حوالے دے نالے اور انشاءاللہ پاکوں بڑا مزہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ جی سیدی جی چینل اسلام پاکستان دے ناظرین، جیڑی ساری آج دی ویڈیو ہے اور سورت بنی اسرائیل دا تعارف سماعت فرماؤ۔ سورت بنی اسرائیل دا شان نزول اور ان دا تعارف تساں سماعت فرمیدے بیٹھو گے۔ سورت بنی اسرائیل ایک روایت مطابق مکہ المکرمہ دے وچ نازل تھی ہے۔ بعض بھی روایت یہ ملتی ہے کہ این سورت دا کچھ آیت کریمہ مدینہ المنورہ دے وچ نازل ہے۔ این سورت اندر ایک اور 12 رکوع 111 آیات کریمہ 533 کلمات 3460 ایندے وچ حروف ہے۔ اور این صورت مختلف نہ رکھے گئے، ایک نہ این صورت دا اسراء رکھا گئے۔ اسراء دے معنی ہے رات کو ویجنا۔ این صورت دی پہلی آیت کریمہ دے وچ نبی کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دا رات دی مختصر حصے دے وچ اور مکہ المکرمہ کو لوگ ہنتے بیت المقدس تک آپ دا سفر بیان کیتا گئے اور ہی مناسبت دینا ان کو صورت اسراء آدھے۔ بیان ہی صورت نا صورت سبحان بھی ہے، کیونکہ ہی آیت کریمہ دے وچ پہلا لفظ سبحان ہے اور سبحان دے معنی تھی نے اور اللہ تعالیٰ دی پاک جرمانی پاک تھی نا اور ہی مناسبت دینا ان صورت سبحان آدھے۔ جی چینل اسلام پاکستان دے ناظرین ان کو صورت بنی اسرائیل آدھے۔ بنی اسرائیل دا معنی ہے اللہ دا بندہ، اے لقب حضرت یعقوب علیہ السلام کو ملا۔ این صورت میں حضرت یعقوب علیہ السلام دی اولاد دا ذکر ہے۔ حضرت یعقوب علیہ السلام دی اولاد کو بنی اسرائیل آدھے۔ بنی اسرائیل دا عروج، بنی اسرائیل دا زوال اور بنی اسرائیل دی لازوال اور انہیں دے احوال بیان کیتے گئے۔ جی سیدی جی چینل اسلام پاکستان دے ناظرین، این صورت اندر بیان کیتا گئے اللہ تعالیٰ دی حمد۔ این صورت اندر بیان کیتا گئے دین اسلام دے عقائد جی میں توحید و رسالہ، مرن دے بعد دوبارہ زندہ کرم، قیامت دین دے اعمال دی جزا اور سزا ملن دے زور دیتا گئے۔ نال نال مشرکین دے اور کثیر شبہات بھی ازالہ کیتا گئے اور این صورت اندر جی سیدی جی چینل اسلام پاکستان دے ناظرین بیان کیتا گئے نبی کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دا وہ عظیم معجزہ جرا آپ رات مختصر حصے کے اندر مکہ المکرمہ کو لوگ ہنتے بیت المقدس والے پاسے اور آپ نے جرا وہ سفر کیا۔ این صورت اندر اللہ تعالیٰ دی قدرت اور رب دی بارگاہ دے وچ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی عزت اتے تکریم دی روشن ترین دلیل بیان کی گئی ہے اور این صورت بنی اسرائیل دے مفصل حالات بیان کیتے گئے اور اے بیان کیتا گئے جڑا بندہ نیک عمل کرے سی، چنگا عمل کرے سی، وہ سیدھے راستے دے ہے، جڑا بندہ برے عمل کرے سی اور ایویں سمجھے وہ گمراہی دے وچ۔ این صورت اندر بیان کیتا گیا کہ عمل دی جڑی مقبولیت ہے اور انہیں ترائے درجے دوتے ہوئے پہلے نمبر دا جڑا درجہ ہے اور نیک نیت عمل اور ان دے حقوق دے نال ادا کرنا، تیجے نمبر دے عقائد بیان کیتے گئے اور این صورت اندر بیان کیتا گئے اجتماعی زندگی گزارن دا طریقہ جی میں اپنے والدین انہیں نال چنگا سلوک کرنا، پیار کرنا، محبت کرنا۔ قرآن نے جو ارشاد فرمائے اما اپے دے اگر بڑھیپے دی حالت دے وچ ہومن اور بزرگ تھی بنن اور انہیں کو کہے طریقے نال پیش کرنا چاہیے سارا کچھ قرآن پاک دے اندر اور این صورت دے اندر بیان کیتا گئے۔ این صورت دے اندر بیان کیتا گئے تندرستی دی وجہ کو اپنی اولاد کو نہ حق قتل کرنا، کہیں کو قتل نہ کرنا،
فضول خرچی نہ کرنا، میانہ روی اختیار کرنا، زنا نہ کرنا، اور یتیم والدہ مال دا ہاتھ نہ کھانا، ناپ تول دے وچ کمی نہ کرنا، اکڑ دے زمین دو تے بھی نہ چلنا، اور این صورت دے اندر بیان کیتا گئے، این صورت دے اندر بیان کیتا گئے، قرآن پاک نازل تھی دے مقاصد بیان کیتے گئے، حضرت آدم علیہ السلام اور فرشتے دا ہم نے کو سجدہ کران دا واقعہ این صورت دے اندر بیان کیتا گئے، این صورت دے اندر بیان کیتا گئے، قرآن پاک دے بے مثل ہوما دا بھی بیان کیتا گئے، این صورت دے اندر اللہ دے پیارے نبی پاک پیغمبر حضرت موسیٰ علیہ السلام اور فرعون دا واقعہ بھی این صورت اندر کچھ حصہ بیان کیتا گئے، اور این صورت اندر بیان کیتا گئے قرآن پاک کو تھوڑا تھوڑا کرتے نازل کرن دی حکمت بیان کیتی گئی۔ ساری اج دی مختصر ویڈیو تاکو کیویں لگی ہے؟ لائک اصلو کرے سو، بڑی محنت نال اساں ویڈیو تیار کرے نو، شیئر بھی ضرور کرے سو، ایک میٹھا میٹھا کمنٹ بھی ضرور دے سو۔ اگر تساں دوست بار جو کوئی نما آیا بیٹھے یا سارا چینل تو کو پسند آیا ہوئے سبسکرائب لازمی کرے سو، بالکل نہ بھول سو، بڑی محنت نال اساں ویڈیو تیار کرے نو، اور گرمی ہوندی ہے اور وسیع مطالعہ کرنا پوندے، بڑی سونی ویڈیو کہتے اساں آپ دی خدمت اندر حاضر تھی نو، ضرور محبتہ مجھے سو، جڑے فیس بک تے دوست احباب اور یوٹیوب تے آدھے سارا چینل ضرور وزٹ کرانا، ضرور سرچ کریں، انگلش لکھیں یا اردو لکھیں، سارا چینل اوپن تھی سی، اور ہم کو ضرور دیکھیں اور سارے چینل کو سبسکرائب کریں، اور کمنٹ دے وچ اپنا میٹھا میٹھا اپنی محبت دا اظہار کریں۔ اگلی ویڈیو تک جو اپنے میزبان قاری محمد یونس سیدی اور ان کے کیمرہ مین کو اجازت، اللہ حافظ، تھینک یو۔